مزاج ہے بھائی اکرم صاحب، اس نے مطابق بھئی رسیا ڈھول مناونا سکھو، کیتے قول نبھاونا سکھو، مکر فریب دے جندرے بھنو، حق دا نعرہ لاونا سکھو۔ کالک دل دی صاف کریسی، اکھ چوں نیر وہاونا سکھو۔ کالک دل دی صاف کریسی، اکھ چوں نیر وہاونا سکھو۔ دعاواں کنج قبول نہ ہوسن، حق حلال دی کھاونا سکھو۔ تے کدی وی تیری پگ نہ ڈھاسی، کہیں دی عزت بچاونا سکھو۔ گھر چوں کدی نہ مکسن دانے، مسکین نوں نال کھواونا سکھو۔ گھر چوں کدی نہ مکسن دانے، مسکین نوں نال کھواونا سکھو۔ دکھ وت خالد ہک نہ راہسی، دکھیاں نوں پرچاونا سکھو۔ ایہہ گلاں بئی کون ڈھونڈیسی سچے خواب، ہن ہر ہک دے اج کچے خواب۔ رہندا شام سویرے ایہو خطرہ، توڑ چڑھن شالا بچے خواب۔ وت پگاں یار سلامت راہسن، جے وچ ساہواں دے رچے خواب۔ حرص ہوس چا خواب بھلائے، تاں مچاں وانگوں مچے خواب۔ کوئی تاں خالد گل سمجھاوے، تھاں تھاں تے کیوں نچے خواب۔ تے وت توجہ کریسو بئی چج کچج، کچجے بندے، بھکھ بھکھ کردے رجے بندے۔ چج کچج، کچجے بندے، بھکھ بھکھ کردے رجے بندے۔ پب غریب دے سر تے رکھیا، وت شاہواں اگے بھجے بندے۔ سچ آکھن توں کر کے توبہ، مورتیاں وانگوں سجے بندے۔ کھلار کے راہواں اتے کنڈے، ڈردے نہیں پئے اجے بندے۔ رل خالد روز دعاواں منگیے، رب سوہنا چا کجے بندے۔ تے توجہ کریسو، پوری پاکستان the history میں دسن لگا بئی خواباں دی تعبیر ونجائی، رانجھے اپنی ہیر ونجائی۔ خواباں دی تعبیر ونجائی، رانجھے اپنی ہیر ونجائی۔ غیراں دی خوشنودی اگے غازیاں چا شمشیر ونجائی۔ نعرہ حق دا لان توں ڈر کے وارثاں انج جاگیر ونجائی۔ سچ دی راہ توں بھلی پایا، رہبراں وی توقیر ونجائی۔ قسمت کہیں دی بدلن آلے، اپنی وی تقدیر ونجائی۔ تقریر چوں لذت ویندی رہی، تقریر چوں لذت ویندی رہی، کرداراں چا تاثیر ونجائی۔ بھلن نہ دیوے بھلیاں نوں حاکماں او تصویر ونجائی۔ دشمن ہن تے حاوی تھیسن، ترکش بیٹھا تیر ونجائی۔ دشمن ہن تے حاوی تھیسن، ترکش بیٹھا تیر ونجائی۔ تے لفظ لفظ تے مل کے دودھا، ظالماں وت تحریر ونجائی۔ کوئی تاں خالد واپس موڑے، کیں ساڈی تدبیر ونجائی۔ گل تاں بہوں لمی، لیکن او کسے آکھیا نا بھائی، پڑھیے۔ چلو، سنگیاں دا حکم۔ بئی رتے پیلے نیلے دسن، سنگتی رنگ رنگیلے دسن۔ لفظ تاں سارے مٹھے بولن، لہجے یار زہریلے دسن۔ آس دی چھپری انج دی اڈی، تیلا تیلا تیلے دسن۔ آس دی چھپری انج دی اڈی، تیلا تیلا تیلے دسن۔ ہک خدا رسول وی ہک اے، کیوں وکھو وکھ قبیلے دسن۔ تے گل سمجھنی بئی اشرف کل مخلوق توں ہو کے، اشرف کل مخلوق توں ہو کے، بندے وت پتھریلے دسن۔ جد وی خالد مشکل آون، کتھے وت دردیلے دسن۔ محفلاں چ تے میں آکھ چھوڑنا بھئی، اتھے آکھنا سبحان اللہ۔ بئی چور تے چوکیدار الگ۔ اک نویں جیہی انجے جلا جیہا خیال ہے۔ بئی چور تے چوکیدار الگ، دشمن تے حبدار الگ، سچے خدمت گار الگ۔ میں وی اج پہلا واری مشاعرہ پڑھن لگا تے میرا دل ہے تسی وی پہلا واری پڑھ لو۔ سارے ہک وار رل کے آکھسو، جس لے میں آکھساں نا چور تے چوکیدار، سارے رل کے آکھسو الگ۔ چور تے چوکیدار الگ۔ سارے بولسو، چور تے چوکیدار الگ، دشمن تے حبدار الگ، سچے خدمت گار الگ، دلبر تے دلدار الگ، سارے با کردار الگ، قدرت دے شاہکار الگ، منافقاں دی رفتار الگ، جابر تے لاچار الگ، دکھیے تے غمخوار الگ، ظالماں دے ہتھیار الگ، عاشقاں دی للکار الگ، مفلس تے زردار الگ، شیخ تے پیروکار الگ، بیٹھک تے دربار الگ، عیداں تے دیدار الگ، انکار الگ، اصرار الگ، تقریر الگ، تکرار الگ، ہے جیت الگ تے ہار الگ، ہر ہک دی دستار الگ، بھل گئے قول قرار الگ، ہن ستے پہرے دار الگ، کوڑیاں دی بھرمار الگ، سچیاں دے افکار الگ، حق دے ہن پرچار الگ۔ خالد، گلاں بہتیاں نہیں، کر لے بس دو چار الگ۔